مجلس پاک دی قبولیت واسطے صلوات پڑھ۔ بیمار مومنین مومنات دی صحت واسطے اچھی آواز نال صلوات پڑھ۔ وارث زمانہ دی ذات تے بلند آواز نال صلوات پڑھ۔ مرحومین واسطے سورہ فاتحہ شریف۔ قل اللہ احد اللہ الصمد قل اللہ احد قل اللہ احد یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد واجل فرج آل محمد۔ تھکی نہ پڑھو، سونی پڑھو، صلوات اچھے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات۔ الحمدللہ رب العالمین، والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین، سونی صلوات۔ شفیع المذنبین وخاتم النبیین بالقاسم محمد، وما ارسلناک الا رحمت للعالمین، نبی دی ذات صلوات۔ والصلاة والسلام علی وصیہ ووزیرہ ووارث علمہ، علم الاولین والآخرین، علی ولی ذات صلوات۔ والصلاة والسلام علی حسین الغریب، چم سہرے بیٹھی ماں سمجھاوے، او اے بچڑا حسن رضا دا، میرے چٹے سر دی لاج رکھی، او میرے چٹے سر دی لاج رکھے سامان بیوامہ
آج کتواں دیئے او پیا بوسے دیندائے تے کو چھوپ چھوپ پیو سگرادا او جے دیندے حسان کو زہر ملیے دا ترٹ گئے مال بھیرا بسم اللہ کراں تھوڑا پڑھنا ہے زیادہ نہیں بالکل تھوڑا پڑھنا ہے زیادہ نہیں بس حاضری ہو جاوے پچھے تابوت آونا ہے جنازہ زہرا دے وڈے پتر دا جدائی میں یتیم حسن دی مجلس پڑھا شریف لوگوں میں ایک اپنی دعا منگدا ہونا میری دعا تھوڑی دعا ہے ماما بھیڑاں دی دعا ہے کیڑی دعا منگدا ہونا سہرے بن دے کھارے چڑھ دے تے شالا مرن نہ پتار کہیں دے ہوندائی گھٹ جیوان ماں پیو دا ہو جاندے پتر مرن پر نیند جے موت ہوندے وس اپنے وچ ہوتے او ماں پہ مول نا جیندے او بھئی ہورتا ہر کوئی سیوین دائے او نیوں سیندے دل بڑی بھیڑاں دے دل نازک ہوندے اچھا مجلس پاکچ ہر بندہ شامل ہوئے برادر محترم اس دے باپ دے جنازے دی جناب نو زیارت کروے سے چند منٹ میں نو دین دے ہو میں اس دے یتیم پتر دے تھوڑے جے مسائب جناب نو سناوا اجازت ہے میرے قبلہ پھر ایک گل دا جواب دیو میں نو تاکہ میں مجلس شروع کر لواں کتنے سالان دا ہاں جڈائیں یتیم ہوئے آئے نہیں بول دے بولو نا میرے نال سارے انو پتہ ہے اے 4 سالان دا ہاں جڈا پیو نو زہر ملیس پھپیاں تے ماواں دے رلے بابے دے جگر دے ٹکڑے ہتھاں تے جھلدا رہے کفن دوجی وار بنیا قاسم دے دھاریا 5 6 7 سال دا ہو گیا ایک دن بازار مدینہ میں آیا یا دوڑ کے اس مقام تے آکے کرسی تے جتھے غازی بیٹھی ہویا ہے نا سامنے آکے مٹی تے بہ گیا قاسم عباس دیکھ کے فرمیندن ساڑے ویڑے دا حسن ہے مٹی تے کیوں بہ گیا ہے پھر نوکر دے سامنے مٹی تے بہن دا مقصد چاچے دے پاسے دیکھ کے دا چاچا آج تیرے کو کچھ منگن آیا آواز ہے مانگ میرا لال کیا منگنا چاہنا ہے آواز ہے چاچا آج تو بعد میں نے جنگ دی جاج سکھایا کر میں بازار اچ پیو دے قاتل وے کھایا پتر قربان کرا میں پردے قربان کرا سن دے ہو اے بھی اور فرماونا زیادہ نہیں پڑھنا نا انصافی نہیں کرنی بس حاضری ہو جاوے حاضری تو میری ایسے ایک کے جملے تے ہو گئی مزاج امیر قاسم دا رلدائے علمہ والے عباس نال آئے ہائے کرسی تو اٹھ کے
سونی پیشانی تے بوسا دے کے فرمیندین اج اے حسرت تو ظاہر نہ کرے آ جے اس ویلے بھیڑ تے بھرا مینو تلوار چاون دین دے میں گھنٹے پڑھدا رہا بچپن تو آج نہیں میں گھنٹے اے پڑھدا رہا اے جڑا میں شروع کیتا ہے مجبوری ہے زیادہ نہیں پڑھنا سوچ رہا میں کتھوں شروع کراں تے ایک وین کر کے یتیم دا میں جناب کو طالب دعا ہواں دعا تے پہلے اے منگو نہ گاہ میں شاہ لیاؤں اللہ نہ کرے کسے ماں دا بچپن اچ یتیم نہ ہوئے تے جے ہو جاوے نا تے بھاویں غریب تو غریب ماں کیوں نہ ہوئے وہ پرورش اچ کوتاہی نہیں کر دی میں دیہات دا بندہ رہن والا میں بچپن اچ ویکھیا ہے میں ہن بھی ویکھیا ہے جے کسے دا وارث اٹھ جاوے نا ٹر جاوے تے جڑی اولاد بچ جاوے ماں ہمسایاں دی نوکری کر کے بھی اپنی اولاد ضرور پلے دی اے تا بڑے امیر خاندان دی نوے علی بادشاہ دی اے وسدے گھر دی فردے بچپنچ پتر یتیم ہویاس انج پالیاس جے کوئی سنندہ ہوئے تے میں آکھاں انج پالیاس میں پھر پہ آکھدا انج پالیاس جڈا 13 سالاں دا ہو گیا نا 13.5 سالاں دا تے کدی ڈھل دی دیگر ویلے وڈی حویلی بنی ہاشم دی وچ ماں بیوہ ماں دے رلے قاسم ویڑے وچ سیر کرے ہا کنڈ پچھو زہرا دیاں دھیاں دعاواں دے کے آکھنا ہن فروا نو خیر ہے ہن جوانی چڑھ پیا سارے بندے مجلس پاک کے شامل ہو ورنہ دیر ہو ویسی نا انصافی ہو ویسی آئے ہون حسن یہ شکلہ نیمن لگ گیا ہے ماں انج پالیا لاہور آلیاؤں نقوی صاحب قبلہ دور تو آکے اس وڈے شہرچ زہرا دے وڈے پتر دی مکان دا اہتمام کریں دے ہو اللہ تھوڑی اولاد نو تتی ہوا نہ لگے چند منٹ میں نو دیسو تاکہ میں ایک وین کر سکا یتیم دا اس دی ماں کو لو دعا لین واسطے میں پھر پہ آکھ دا ماں انج پالیا کربلا آئے نا امام حسین دے لشکرچ سرکار حسن علیہ السلام دی طرفوں امیر لشکر بن گیا نہیں نہ سنیا تو ساں تائیں آکھ دینی امیر قاسم ایک تا امیر پیو دا پتر ہے دو جا امام حسین دی فوجج حسن علیہ السلام دی طرفوں امیر لشکر ہے 10ویں دا دن آ گیا ہے گال تو ساریاں سنی ہے ایڈی خوبصورت بات ہے اے مصائب دی شہزادے دے متعلق اس نو چھوڑیا نہیں جا سکتا اکبر آیا بابا موت دی اجازت دیکھ کے فرمیندن بڑا سوکھا نام چاہے موت دا پتہ ہی میرا جوان پتر ہے جوان پتر اکھان دا نور ہوندے غازی آیا پھر میں نو بھیج فرمیندن پتہ ہی میں تو میرا بہادر ویریں تیرے ونجن دے نال میری کمر دا زور مک ویسی اکبر تیرے ونجن دے نال میری اکھان دا نور مک ویسی سن لے سو گاہ میں شالیوں تے پچھے پچھے حسن دا یتیمے ایمیں دو میں ہاتھ بن کیا دے میں نو بھیج میرے ونجن دے نال نہ کہیں دی اکھان دا نور نہ کہیں دی کمر دا زور ترٹسی میں جو حسن دا یتیم آیا کھڑو تا سار چامڑا میں لمبیاں وضاحتہ نہیں کرنیا میں نو بھیج میرے ونجن دے نال نہ کہیں دی کمر دا زور ترٹسی نہ کہیں دی اکھان دا نور ختم ہو سی مٹی تو اٹھیا کربلا دا مسافر سونی پیشانی تے بوسا دے کے سینے نال لا کیا دے کے پہ آکھ دے تیرے ونجن دے نال میرا کوئی نقصان نہ ہو سی قاسم تیرے ونجن دے نال میرا ایک گھر نہیں دو تھوڑے پتران دی زندگی ہوئے اللہ اولاد دا کوئی دکھ نہیں یہ لفظ بڑا اوکھا ہے اس دی وضاحت ہو نہیں سکتی کوشش کیتی ہے لیکن پھر بھی نہیں آئی تک کر سکیا شریف لوگو کتنا بڑا کوئی بہادر ہوئے جوان پتر مروا سکتا ہے جوان بھرا قتل کرا سکتا ہے سن دے ہو
दुनिया दा कोई बहादुर चिट्टे दी अपनी जागीर च अपनी धी नूं उजड़दा नहीं वेख सकदा। हाय हाय फरमेंदे तेरे वंजण दे नाल तैनू टोरां ते दूजी वारी हसन नूं रोवां। तेरे वंजण दे नाल मेरा एक घर नहीं दो घर बर्बाद होंदे। एक तां मेरे हसन भिरा दी मिजार दा दीवा बुझदा है ते रो क्या दा दूजा मेरी कुबरा। वालाया ज़ईफा मां दी दीद पै गई। अम्मा सलाम बीबी आदि सलाम दा जवाब तो देनी आ लेकिन देख 10वीं दा दिन चढ़दा चढ़दा किथे आ गया। अम्मा थोड़ा मकसद बीबी आदि पुछना ही को चाहनी तू अजे तक जींदा है। सर चावना मैं बिल्कुल करीब मसाहिब दे कासिम तू अजे तक जींदा है। अम्मा पहले एक गल दा जवाब दो जडां दा इस जमाने तो मेरा बाबा टुरिया है जिस दिन दा मेरा बाबा इस जहान तो टुरिया है मैं रोजाना नमाज सुबह पढ़न दे बाद सुबह दा सलाम चाचे नु करे ना। अम्मा करबला तो पहले पहले जदा ही मैं सुबह वेले सलाम करन वैंदा हा ना अपनी जगह तो उठ के मैनू सीने नाल लैंदा हा मेरा मत्था चुमदा हा। अम्मा ढेर प्यार मेरे नाल करदा। अम्मा जड्डा ने करबला विच आके डेरे लाए। अम्मा गल दी समझ नहीं आ रही। मैं चाचे नु सुबह दा सलाम आखदा चाचा जमीन दो देख के रोंदा है। सुनदे हो या नहीं सुनदे? बीबी आदि तो तेन पता नहीं जड़ा अकबर असगर साम पाउंदे रात ढल वैंदी है। अद्धी रात वेले मेरे दरवाजे ते आके आदा भरजाई मेरा कासिम किथे तेरे सुते रुखसार ते अद्धी अद्धी रात तक बोसे दे के बार बार रो रो के इो वैन करेंदा हायो मेरे हसन दी निशानी बचड़ा हायो मेरा यतीम भतरीजा। अम्मा इतना जो प्यार करेंदा है ते फिर मैं मंगदा मैनू इजाजत ही नहीं देंदा। अम्मा मैनू खाली वाला छोड़दा। बीबी आदि ए तेरा काम नहीं आ मेरे नाल इत्थे लफ्ज़ एक मसाहिब दा मेरा नहीं बुजुर्गां दा। बीबी आदि आ मेरे नाल अगों अगों ज़ईफा मां टुरी है पिछू पिछू चढ़दी जवानी वाला पुत्र टुरिया है। हुसैन देख के फरमेंदे अब्बास कुर्सी लाया जेड़ी टुर के मेरे बूहे ते पई आंदी है पता ही कौन है मेरे बाबे अली दी पहली नो। बड़े शरीफ लोग हो बड़ी सोहनी मुकान है। अब्बास कुर्सी ले आने च देर नहीं की थी। सुनते बैठे हो आखिरी आदमी तक बस इतनी इंतजार रही जिथे बैठे हो ना मिट्टी ते एक एक वैन जरूर करो यतीम दा इस्तीमा दुआ देसी। लेकिन जल्दी नाल नो अली दी मिट्टी ते बह गई है। देख के आदि हुसैन जेड़े सवाली होवे ना उन्होंने कुर्सियां दी जरूरत नहीं होंदी। जदों दी तेरे प्यो दे घर आईयां नौ बन के अज दूजी बार तेरे दरवाजे ते सवाली बन के आई। इत्थे लफ्ज़ मेरा मसाहिब दा सर चावना न्याज हुसैन। हुसैन याद ही जदा तू मोए भिरा नू दफन करके मां कोल वापस आया हाँ मैं ते मैं तेरी खिदमत इमामत हाज़र होके इल्तिजा कीती है हुसैन तू इमाम है ते हसन दे बाद इस खानदान दा सरबरा है। हुसैन कुछ याद ही मैं तेनू आख्या हाँ हुण मेरे वास्ते की हुक्म है मैं इत्थे रहना है या मैं पेके रहना। बंदे नहीं सुनते सर चावना मेरे पास देखना रहा हुसैन हुसैन मैं हुण इत्थे रहना है या पेके रहना है। हुसैन तैनू भी याद हो सी ते मैनू अज तक ठीक तरह याद है। तू रो के मेरे गल च बाहां पा के आख्या भरजाई अज तू पहले तू मेरी भरजाई आवे अज तू बाद तू मेरी मां है। मैं पुत्र कुर्बान करा। एक बारी उस वेले मैं तेरे दरवाजे ते सवाली बन के आई अज दूजी बारी तेरे दरवाजे ते सवालन बन के आई। भरजाई हुक्म कासिम दे बाजू नाल खोल इस तरीर आओ कबर जैदी साहिब किबला दी मैं झूठ बोला
میں بیبی دا مجرم ہوما۔ حسن امام دی تریر اپنے یتیم پتر دے بازو نالوں کھولیس، رو کیا دیے ہن میرا حکم نہیں، اے تیرے ویر دی آخری وسیعت۔ 2:17 وچ ٹر دے ویلے حسن امام تحریر لکھی آئی، پہلی سطر کھڑو کے پڑھیس، لاہور والیاں دوسری سطر مٹی تے بہ کے پڑھیس۔ سناواں پہلی سطر تے لکھیا ہویا ہا، جے وقت مل جاوی تے میرے یتیم نو سیرے ضرور پواں۔ بندے نہیں سن دے، میں نو دیر پہ ہون دیئے۔ دو جی سطر تے لکھیا ہویا ہا، حسین ایک کربلا والی جنگ دا آغاز میرے یتیم نال کریں۔ سن لے سو دوسری سطر پڑھ کے مٹی تے بیٹھا ہے تے دیر بعد خیمے دے پاسے ڈیک کیا دے، کبرا ہن تیری اپنی قسمت۔ ہوئے ہوئے والائی ماں اکو وین کر کے میں ممبر چھوڑ دے سا، حاضری میری قبول ہو گئی۔ صاحب زبا عظیم فرمیندن کربلا دے شہیدہ وچوں اے پہلا اور آخری ہے جس نو امام حسین اپنے ہتھا نال گھوڑے دی زین تے سوار کرائے۔ سن لے سو صاحب زبا عظیم فرمیندن اتنا پیار ہا اس قاسم نال، امام حسین دا قاسم گھوڑے دی زین تے آیا ہے تے شبیر غش کر گئے۔ سار چاونا بالکل قریباں میدان چایا، اس نال جلدی ہو نہیں سکتی۔ ہونے فرما رہے ہیں 3 پوزیشن آئین قوم اشکیا دیا، میمنہ میسرہ قلب لشکار۔ ایسے انداز نال پہلا حملہ کیتا سا، میمنہ والے میسرہ والے نال ٹکرائیں، میسرہ والے میمنہ والے نال ٹکرائیں، قلب لشکر والے دوہاں نال ٹکرائیں۔ لفظ سے میرا مصائب دا پہلا حملہ کرن دے بعد دور ون کے اچھے ٹبے تے کھڑو گیا ہے۔ میمنہ والے شور مچا کے آدھن علی آ گیا ہے، میسرہ والے آکھدیں نہیں جعفر تیار آ گیا ہے۔ توجہ فرما رہے ہو یا نہیں؟ میمنہ والے آکھدیں علی آ گیا ہے، میسرہ والے آکھدیں نہیں جعفر تیار آ گیا ہے۔ قلب لشکر والے آکھدیں نہیں حمزہ آ گیا ہے۔ توجہ اے آوازاں سن کے اپنے خوبصورت چہرے تو تھوڑا جا نقاب ہٹا کے اچھی حقل بلند کر کے آدھے نہ میں علی ہاں، نہ میں جعفر ہاں، نہ میں حمزہ، میں او ہاں جس دے پیو دے جنازے تے تساں 70 تیر مارے۔ اللہ پترہ نہ کوئی غم نہ ہوئی، میں اور کیا منگدا، میری کوئی ضد ہے؟ ایک گل اور سن لو تے ایک وین بس قبول فرمے سو نیاز حسین۔ ارزق دا 21 سالہ جوان اس تے مقابلے تے آیا، اور جس دا شاگرد ہے نا قاسم، اس دا نام ہے عباس۔ وہ تڑپ گیا، زیادہ تڑپ گیا دروازہ خیمہ تے، امام حسین دے قدمہ تے ہاتھ لا کے آدھا دعا فرماؤ۔ وہ 21 سالاں دا ہے، میرا تقریباً 14 سالاں دا ہے۔ فنار دو جا آیا اس نال وڈا ہا، سار چاونا میرے پاس دیکھنا ہے، اس نال وڈا ہا غازی آدن دعا چا فرماؤ فنار، تریجا آیا فنار، چوتھا آیا فنار۔ چون پتران دے بعد عرب دا مننے ہوئے پہلوان ارزاق جڑے ویلے شہزادے دے مقابلے تے آئے نا، اس ویلے دروازہ خیمہ تے ام البنین دے غیرت مند پتر دی آواز آئیے، قدمہ تے ہاتھ لا کے غازی آدھے مولا ہن دعا بھی فرما تے نالے مینو بھیج۔ لیکن جلدی نال دروازے تے آ کے آدھیے قاسم ہن ماں راضی آ۔ آئے کربلا والیاں ماما جب ویلے فرمایا سنا اما میں لہ پیا ٹر پیا زہرا دا لال، میدان چایا لاش نظر نہ آئی۔ میں ممبر دی قسم ہے میں بہت جلدی پیا کرے نا، جڑے میں سن دے انہوں نے پتہ ہے میں اس نال جلدی کر ہی نہیں سکدا۔ میدان چایا لاش نظر نہ آئی، شامی حسدے نے حسین روندے اپنے آپ نو آدھے ماں 14 سال پالیا ہا، بھاویں 14 سالاں دا ہا لگدا 18 سالاں دا ہا، میں نو نظر ہی نہیں آندا
شامی ہسدے نے حسین روندا ہے ایک شامی قریب تو گزرے ہے میرے مولا پوچھے تینو پتہ ہووے تے دسا میرا یتیم کتھے لتھا ہے پھر التجائے دل دکھ جاوے معاف کر چھوڑی جڑے ویلے پوچھے زہرا دے لال نے ایک کمینی ماں دا پترا دے لاش دا تے مینوں پتہ نہیں گوشت ویکھنے تے میرے گھوڑے دے سنبا نال تھوڑے محسوسات زیادہ نے اسی سید نہیں اسی خاندانی نہیں اسی یہ صرف مجمع لاون واسطے گلاں کر دیا نہیں قرآن لایا میرے سر تے رکھ لے کافی دیر بھتریجے نو لبدا رہی سناواں میں روایت دا جملہ جڑے پیچھے اعتراض کریں دے سار چاہو جڑے والے فرمایا سن جس حالت چی ہے مینوں جواب دے ریت چو حسن امام دی کمائی برآمد ہومنا شروع ہوئی ہے مالی پھول جیویں چڑھدا ہے ایویں چادر وچھا کے شبیر بھتریجے نو اکٹھا کرنا شروع کیتا ہے میرے پاس دیکھی رون نہ آوی اکھاں بند کر لوی متا گنہگار ہو جاویں آج حسن دی ماں پردے داراں وچ آونا ہی جنازہ جو پتر دا ہے آج نہیں سواونا تے اس نو یتیم دی مکان بھی دے لو جی میں مالی باغ دا پھول چندا ہوئے ایویں بھتریجے نو اکٹھا کرنا شروع کیتا تے اے پردہ میں آج دی مجلس وچ مصائب او گام شالے او صاحب زبا عظیم فرمیندین پورے 3 میل چو حسین بھتریجے نو اکٹھا کریندا ہائے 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 بس قبول فرمے سو بس قبول فرمے سو آخری لفظ نیاز حسین آخری لفظ ایک اور جوانے جڑا ٹکڑے چاچا کے میرے مولا دو پیش کریں آخری لفظ سیدہ دے کوڑے میں غریب تی احسان کرنا لا مینو بھتریجے دی لاش چاچا کے دیونا لا کوڑے او مٹی تے بیٹھے ہوئے شریف لوگو ایویں چرے تو نکاح بٹا کے ہولو لیوالا یہ میں نو سجان میں تیرا حسن ویرا میں ہور کے منگدہ تیرے کو اٹھ ماتم دی تیاری کار مکان دا ویلا آگے پیچھے دوویں مصائب خان بیٹھے مجلس پا کے شامل ہو جڑویلے فرمائے میں نو سنیان میں تیرا حسن ویرا میرے مولا نے وڈے بھرا دا سلام کیتا ہے میں نو دیکھی ایویں لاش بھتریجے دی سامنے رکھیے ایویں سامنے رکھیے دوویں ہاتھ ودا کے وڈے ویر دے پاسے دیکھ کے میرے مولا دی آواز آئیے کیوں دور کھڑو کے روندا ہے او میرا ویرنا حسن رضا ہے او میں اصغر کو دفناونا ہے تو قاسم کو دفنائے او آج پتر تیرے دی شادی ہے او آج پتر او آ پتر نو سہرا پائے او نالے دس میں نو ہن کن ونجنے میری بیوہ دی کبیر آئے او آج پتر شادی ہے او آ پتر نو سیرا پائے او نالے دس میں نو ہن کن ونجنے میری بیوہ دی کبیر آئے میرے پیر دے بچڑے کاسے منے غربت وچ سیرے پائے نے میرے پیر دے بچڑے کاسے کار ماتم ماتم یتیم دا میرے پیر دے بچڑے کاسے میں نے غربت وچ سیرے پائے
بیٹھے ہوئے چٹی داڑھی والو دعا منگو اللہ واسطے دعا منگو جھولی بناؤ جھولی بنا کے دعا منگو شالا دھیا نہ اجڑان ایڈی سونی مجلس اللہ پترہ دا کوئی گل اللہ اولاد او میری ماوا بھیڑا جڑیا مٹی تے ماتم پیا کریں دیا میں سیادہ تھوڑا پترہ دعا پیا منگنا تسا بھی ایک دعا منگو شالا جوان نہ مری والا اجڑ گئی تھی حسین دی آئیے بن رہے دی لاش تے او کبرا سین رو رویا کہ چاچے جایا تک لیا کہ کبرا سین رو رویا کہ چاچے جایا میں دیکھی میں سمجھ کے چوڑا شادی دا رسیا دے زیور پائے میں سمجھ کے چوڑا شادی دا رسیا دے تب یتیم دا